میں دل دی اتھا گرائیاں نال برادری محترم بھائی ارشاد احمد سعیدی صاحب نو اور تمام برادران نو اہل خانہ نو مبارکباد پیش کرنے ہیں جنہوں نے اس محبوب دی محفل سجائی جو محبوب بھی ہے تے ہے بھی اللہ دا. فخر السادات پیر سید خضر شاہ صاحب، تمام علماء حقات و شاقان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور میرے بڑے محترم ملک دا عظیم نام جناب بھائی خاور عظیم صاحب، جناب بھائی خالد حسنین صاحب اور سید زبیب شاہ صاحب، آپ بھی میرے تو پہلا حاضر شرف حاصل کر رہے سن. چلو بڑی گل ہے جی، صحیح نہ چڑھائی وہاں شہادت پڑھ کے چڑھا دیں گے. ماشاءاللہ وہ میرے سامنے تو نہ پئی بندن پیاس ہی لگ جاندی. اچھا جی ٹھیک ہے. کدہ کدہ دل کر رہے ہیں کہ کاش میری زبان ہوئے تے میری زبان تے آمنہ دلال دا درود ہوئے. جڑے بندے ہاتھ کھڑا کرنے کے دل تو ہی کر رہے ہیں نا. سٹیج والے بھی تھوڑا محبت فرمائی کرو تو سٹیج جو بہ جاندے ہو. سٹیج والے بھی محبت فرمائی کرو تو ہن جنہاں ہاتھ کھڑا کیتا ہے میں نہ کرو درود پاک سننا ہے. میں بھی پڑھاں گا تساں بھی پڑھو گے، سرکار خوش ہو جان گے. صلی اللہ علیہ یا وسلم علیک یا حبیب اللہ. ایک بار مل کے پڑھو ذرا. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. میں اپنی حاضری دا آغاز اے شعر تو کرنا. معراج دی رات سرکار نے جبریل تو پوچھا کہ تو تے ساری کائنات ویکھیے تے سارے نبیوں نو ویکھیا ہے. کہ خاور بھائی اگے بڑی مشکل نہ سبحان اللہ کہندے سی، اتو انہاں نے منہ بھی ولیٹ لینے، وہی نہ ماسک بھی پا لینے تے اگے کھل دے اوکھے سن. تے اے تھوڑا جہا دھیان نہ سننا ہے، ذرا محبت نہ سننا ہے. سبحان اللہ کہنے نال بندے نوں شفا مل جاندی. کیوں جی اللہ دا نام لیں سبحان اللہ کہنے نال پاکیزگی ہو جاندی نا. تے اے نام نہیں بچا سکتا پھر کون بچا سکتا. سرکار نے پوچھا جبریل کولوں کہ تو تے کائنات ویکھیے تے کل نبیوں نو ویکھیا ہے، میں تھوڑا چہرہ ویکھنا ہے، تسی کتھے بیٹھے ہو تے اے دس بھی اینا تو ویکھیا سرکار دے پہلے زمانہ ویکھیا، بھارے نبی ویکھے، رسول ویکھے، پیغمبر ویکھے. تے سوال اے ہے کہ کوئی میرے جہی ویکھے. اینا ہی سوال ہے تے ذرا ہن مزہ لینا ہے کہ سرکار نے کی پوچھا. ایک دن میرے نبی
سید خضر شاہ صاحب دی فرمائش ہے ایک دن میرے نبی جبریل نو ویکھیا ایک دن میرے نبی جبریل نو ویکھیا تو تے تکیے خدائی ہے کوئی دس میرے جیا ایک دن میرے نبی جدو میرا ہاتھ اوپر جائے گا تو بھی جائے گا حل ہی رہی ایک دن میرے نبی جبریل نور کیا ایک دن میرے نبی جبریل نور کیا تو تے تکیے خدائی ہے کوئی دس میرے جیا ایک دن میرے نبی ہاں ایک دن میرے نبی ایک دن میرے نبی یہ پہلا شیر میں کیمرے والے تو ادھر جڑے بیٹھے نے نظر کرنا پہ پہلا شیر سرکار نے پوچھا جبریل کولوں میری اکھاں جیاں اکھاں کتے ویکھیاں نی اکھاں میری اکھاں جیاں اکھاں کتے ویکھیاں نی اکھاں دس مینوں آ کے کتے پیندیاں نی دساں کتے پیندیاں نی دساں اور پوچھنی نہ کوئی تیتھوں پوچھنی ایا اور پوچھنی نہ کوئی تیتھوں پوچھنی ایا تو تے تکیے خدائی ہے کوئی دس میرے جیا ایک دن میرے نبی جبریل نو کیا ایک دن میرے نبی ہاں ایک دن میرے نبی یہ شیر تہاڈے سے جایا جیڑا میں ہن کہن لگا تے میں بھی سوال لگاواں تے جس بندے نے ہن بھی سوال نہ کہی وہ بندہ محفل دا حصہ نہیں کیتے گیا ہوا ہے ادھر سے سنا ذرا جبریل تو پوچھا سرکار نے میرے چہرے دے وانگو کوئی ویکھے آئی چہرہ میرے چہرے دے وانگو کوئی ویکھے آئی چہرہ ایویں مازاغ اکھاں ایویں زلفاں دا سیرا ایویں زلفاں دا سیرا بڑی توجہ ایویں زلفاں دا سیرا کسے ہور دے وی پیراں تا تو بوسا لیا کسے ہور دے وی پیراں تا تو بوسا لیا تو تے تکیے خدائی ہے کوئی دس میرے جیا ایک دل میرے نبی جبریل نو کیا ایک دل میرے نبی ذرا حاکم سن کیا سترات راہی تیرے نال دا نہ ملیا آقا تکی میں خدائی آقا تکی میں خدائی کبھی صدقے میں تیتھوں اللہ پاک دے پیا آنکھیں صدقے میں تیتھوں اللہ پاک دے پیا تو تے تکیے خدائی ہے کوئی دس میرے جیا ایک دن میرے نبی ایک دن میرے
مینو حافظ صاحب نے اور بھائی ارشاد صاحب نے یہ لسٹ جاری کی تھی نا میرے کلام واسطے، یہ اگر میں پڑھا تو فجر ہو جانی، تو میں کوشش کرنا بھی تھوڑا تھوڑا پڑھ دیں. کوئی نعرہ لا سکتا تھوڑے چ نعرہ ہوندا ہے؟ سیرا محمد والا آقا دا سیرا ہے. سیرا محمد والا بورا پیا گاندیاں، سیرا محمد والا بورا پیا گاندیاں، سیرا سونا من نالے درشن پیا پاندیاں، سیرا محمد والا کیتا رب پورا وعدہ، خوش ہے سرکار دا دادا. یعنی حضور دا دادا خوش ہو گیا ہے تے امتی کنے خوش نے جڑے ہاتھ نہیں چک سکے سرکار دی دادی دی واری 5 سیکنڈ ہاتھ لہرا کے کہنا کہ حضور دے دادے دا ذکر آنا ہے. کیتا رب پورا وعدہ، خوش ہے سرکار دا دادا، عزتاں تے شاناں عبدل مطلب نو اٹھا دیاں، شاناں تے عزتاں عبدل مطلب نو اٹھا دیاں، سیرا محمد والا ہوراں پیا گاندیاں، سیرا محمد والا. شاید بھائی میرا ایک دعویٰ ہے کہ اے شعر کے سبحان اللہ وہ کبے گا جی زبان رب قبول کرے گا. اے شعر کو سن کے ذرا سبحان اللہ کہنی بڑی قیمتی شعر ہوندے نے. ابن عبداللہ آیا آمینہ پاک دا جایا، ابن عبداللہ آیا آمینہ پاک دا جایا، شان کی دساں یارو بابے تے ماں دیاں، شان کی دساں یارو بابے تے ماں دیاں، سیرا محمد والا پورا پیا گاندیاں، سیرا محمد والا. پورا سفر جڑا تسی کر کے آئے ہو، کوئی کتھوں آیا کوئی کتھوں آیا ہے، لیکن یقین کر جو شیر نال تھکاوٹ لگ جائے گی کیونکہ گل ایڈی وڈی ہون لگی ہے. وہ وقت یاد ہے تانوں جدو بادشاہ دے سامنے کنیز حاضر ہوندی سی تے متھے تے ہاتھ رکھ کے 3 واری اینج کر کے سلوٹ کر دیے، انہوں کہندا سی کسی دور وچ مجرا بجا لانا، لیکن ایک اعلی حضرت نے بھی کیا سی کہ کعبہ تیرے مجرے کو جھکا، یعنی کہ سرکار آئے تے کعبہ بھی جھکیا. ہن ذرا ذہن بڑھانا تے شعر سننا ذرا. رب دا محبوب ہے آیا، کعبے نے سیس جھکایا، رب دا محبوب ہے آیا، کعبے نے سیس جھکایا. کیویں جھکایا؟ شاواں دے اگے جیویں جھکدیاں باندیاں، شاواں دے اگے جیویں جھکدیاں باندیاں، سیرا محمد والا ہوراں پیا گاندیاں، جنہ سرکار نو تکیا مدنی دلدار نو تکیا، حاکم غیراں ولے
ਪਲਕਾਂ ਨੀਚੋਂ ਦੀਆਂ ਸੇਰਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ ਹੋਰ ਪਿਆਗਾਂ ਦੀਆਂ ਸੇਰਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ सरकार आ गए, सेरा हो गया, आका दुनिया ते तशरीफ ले आए। हुण मैं एक शेर या दो शेर उस अम्मा दे पढ़ने ने जिहड़ी हुजूर दी मां है। मेरा हाथ थक सकता है किसी वक्त भी, तुहाडा हाथ नहीं थक सकता। इस तरह मैं नबी पाक दी अम्मी दी शान पढ़ा ते बंदे बेताब होण जाण के हाय सानू कोई सुनावे, कोई सानू सुनाए। मलकाए दो जहान है मेरे नबी की माँ। जब मैं कहूं मेरे नबी की माँ तो तब हाथ उठाना ताकि हुजूर खुश हो जाएं। ये जो इतनी बड़ी गुंबद खजरा का जो अक्स नजर आ रहा है, ये समझो हुजूर हमें देख रहे हैं। तू अपने पीर वास्ते अपने मुर्शिद वास्ते ते कंधा टकरा मार के कहना सुभान अल्लाह। तो जो हुजूर दी अम्मी दा जिक्र आवे किन्नी किन्नी आला हस्ती है। मलकाए दो जहान है मेरे नबी की माँ। मलकाए दो जहान है मेरे नबी की माँ। रहमत का साहिबान है मेरे नबी की माँ। मेरे नबी की माँ, मेरे नबी की माँ। हजरत पहला शेर, जो बंदा अपनी माँ को अम्मी जान कहता है वो हाथ उठाए। जो बंदा अपनी माँ को अम्मी जान कहता है, ये तमीज वालों की नजर शेर है। और तुम कहते हो मेरी माँ अम्मी जान कह के पुकारते हो, ये हुजूर की अम्मी की शान पढ़ रहा हूँ। कहते हैं अपनी माँ को सब बेटे अम्मी जान। ये शेर मैं इरशाद साहब आपकी वालिदा मोहतरमा की रूह के साले सवाब करने के लिए पढ़ रहा हूँ। वो माँ आपकी भी थी, मेरी भी माँ थी। वो सब उस आशिक रसूल की माँ थी जो हुजूर से मोहब्बत करते थे। ये हुजूर की अम्मी की शान पढ़ रहा हूँ और दुआ है कि अम्मा जी को नबी पाक की अम्मी का सदका जन्नतुल फिरदौस में आला मकाम अता फरमाए। ये शेर मैं उनके रूह को साले सवाब करने के लिए पढ़ रहा हूँ। कहाँ क्या शेर है? कहते हैं अपनी माँ को सब बेटे अम्मी जान। सोचो कि किसकी जान है मेरे नबी की माँ। सोचो कि किसकी जान है मेरे नबी की माँ। तुम्हें अपनी माँ का वास्ता है, तुम्हें हुजूर की अम्मी का वास्ता है। इस शेर पे हाथ जरूर उठाना, वरना ये महफिल आप आए ना एक बराबर हो जाएगा। वो शेर कुछ ऐसा है, वो मदीने वाला हमें देख रहा है। जुल्फों से लेके पाँव के नाखन की नोक तक, जुल्फों से लेके पाँव के नाखन की नोक तक ईमान ही ईमान है मेरे नबी की माँ। ईमान ही ईमान है मेरे नबी की माँ। मलकाए दो जहान है मेरे नबी की माँ। पढ़ती है आमिना का चेहरा तहारते, पढ़ती है आमिना का चेहरा तहार नहीं। बहुत बड़ी बात है। पढ़ती है आमिना का चेहरा तहारते, ततहीर का
قرآن ہے میرے نبی کی ماں تطہیر کا قرآن ہے میرے نبی کی ماں. میں نے حضور کی امی کی شان پڑھی. اب میں نے اس ماں کو پڑھنا ہے جس کے پاس حضور 4 سال رہے. یہ لسٹ شامل ہے. ہاں کبھی سادیاں سکھیوں ایک سوہنا مہمان میرے گھر آ گیا. جس جس کو اس مہمان کی قدر ہے وہ ہاتھ اٹھائے گا. جس جس کو اس مہمان کی قدر ہے. کبھی سادیاں سکھیوں ایک سوہنا مہمان میرے گھر آ گیا ہے. کبھی سادیاں سکھیوں ایک سوہنا مہمان میرے گھر آ گیا ہے. کی پوچھ دیا کل سونیاں دا سلطان میرے گھر آ گیا ہے. کی پوچھ دیا کل سونیاں دا سلطان میرے گھر آ گیا ہے. اے سٹیج رسول ہے. تسی حضور دی سنت ادا کر رہے ہو, میں صحابہ دی سنت ادا کر رہا ہوں. ایویں نبی نے سامنے پہ کہ نعت خواہ نو سنیا سی تے نبی پاک دا نعت خواہ ممبر تے کھڑا سی. تسی بھی ایڈی عام سنت ادا نہیں کرتے پے تے اسی بھی نہیں کرتے پے. تے میرا دل کردا ہے اے لائن میں تہاڈے کول سنا, میں اپنی آواز آہستہ کر کے. کبھی سادیاں سکھیوں ایک سوہنا مہمان میرے گھر آ گیا ہے. اے تساں کہنا ہے تے میں اگلا مصرع پڑھنا ہے. کبھی سادیاں سکھیوں ایک سوہنا مہمان میرے گھر آ گیا ہے. کبھی سادیاں سکھیوں ایک سوہنا مہمان میرے گھر آ گیا. نہ انہاں دا شعر ہے تے نہ انہاں دا شعر ہے. شعر مشترک ہے. اماں کہہ رہی نے جدوں اے دی زیارت کرنی اج لگ دے تلاوت کرنی. جدوں اے دی زیارت کرنی اج لگ دے تلاوت کرنی. میری اکھیاں کاری بن گئیاں ہیں, میری اکھیاں کاری بن گئیاں ہیں, میری اکھیاں کاری بن گئیاں ہیں. قرآن میرے گھر آ گیا ہے. میری اکھیاں کاری بن گئیاں ہیں, قرآن میرے گھر آ گیا ہے. کی پوچھ دیا کل سونیاں دا سلطان میرے گھر آ گیا ہے. آپ فرمان لگیاں خبر بیجرہ تھوڑی دیر میں ایک سنبھالنا میں یہ کہہ رہا ہوں. ہاں ارمان سی کوئی آوے گا. واہ کیا بات ہے. میرے آن کے درد وڈاوے گا. سبحان اللہ. ارمان سی کوئی آوے گا, میرے آن کے درد وڈاوے گا. پھر کی ہویا. میرے لال دی صورت وچ اوہی ارمان میرے گھر آ گیا ہے. میرے لال دی صورت وچ اوہی ارمان میرے گھر آ گیا ہے. ساجد بھائی اللہ سلامت رکھے. مکتب پڑھنا پیا. ادے نال میں حاکم حسنیاں اینو دل دیاں ساریاں دسنی. جدے چرچے عرشاں فرشاں تے, جدے چرچے عرشاں فرشاں تے ذیشان میرے گھر آ گیا. کی پوچھ دیا کل سونیاں دا سلطان میرے گھر آ گیا ہے.
करीब नहीं पहुंच गया। आज मैं सिर्फ अपने वालों एको कलाम पढ़िया अच्छा जी ते मैं इन्हां दी फरमाइशां पढ़ रहा। बिस्मिल्लाह जनाब गलबन करिशा साहब हाँ जी कर साहब आ गए नहीं यकीन नहीं हो जाता। हाँ जी माशाअल्लाह इधरों नमाज पढ़ी जा रही है, इधरों सरकार थोड़ा जिहा पर्दा उठांदे ने। इधरों पर्दा उठता है सरकार दा ते नमाजी की करते हैं, वो काबे कोल रुख फेर लेंदे ने ते हुजूर नूं वेखना शुरू कर देंदे। माया वेख के सूरत तेरी सोना वेख के सूरत तेरी नमाजियां नूं काबे भुल गए। माया वेख के सूरत तेरी नमाजियां नूं काबे भुल गए। होई जतन जियारत तेरी नमाजियां नूं काबे भुल गए। माया वेख के सूरत तेरी नमाजियां नूं काबे भुल गए। जेड़ा चाहता कि मैं रात सौ जावां ते मदीने की ज़ियारत हो जाए, वो बंदा पूरी तवज्जो करे। मैं शेर पढ़ना चाहना। ये सहाबा नमाज पढ़ रहे ने ते हुजूर थोड़ा जिहा पर्दा चुकदे ने। मस्जिद नबी है, हुण मैं मजा लेना शेर दा। सहाबा अर्ज कर रहे ने, पर्दा जे उठे पवे जान च जाने। पर्दा जे उठे पवे जान च जाने। अखियां ने पढ़ने नु मंगे कुराने। अखियां ने पढ़ने नु मंगे कुराने। होई जदन तिलावत तेरी होई जदन तिलावत तेरी हाथ उठाना है। नमाजियां नूं काबे भुल गए। माया वेख के सूरत तेरी नमाजियां नूं काबे भुल गए। चन नालों सोने तेरे लबो रुखसार ने। शम्स ते फुल तेरे पैरां तो निसार ने। फुल ते शम्स ते फुल तेरे पैरां तो निसार ने। ऐसी सोनिया वजाहत तेरी नमाजियां नूं काबे भुल गए। माया वेख के सूरत तेरी नमाजियां नूं काबे भुल गए। दिल वाला हाल किसे होर नूं की दसना। सानू लुट लिया तेरा निम्मा निम्मा हसना। ये तुहानू पता है कि हुजूर पर्दा भी उठाते सन ते थोड़ा थोड़ा हसते भी सन। ते साडा पंजाबी च हुंदा निम्मा निम्मा हसना नहीं, थोड़ा थोड़ा हसना। मैं दोबारा शेर पढ़ना, थोड़ा चेहरा देखना कि तुसी भी मुस्कुरा के सुनते हो या वैसे उंज ही बैठे हो। हाँ दिल वाला हाल किसे होर नूं की दसना। सानू लुट गया तेरा निम्मा निम्मा हसना। होंदी वेख के इनायत तेरी नमाजियां नूं काबे भुल गए। माया वेख के
کے صورت تیری نمازیاں کبے بھول گئے ایسے سننا جی مقطع ہے حاکم تک تک اکھ نہیں ہٹنی حاکم تک تک اکھ نہیں ہٹنی جدوں تک سامنے نماز نہیں ٹوٹنی اسی کر بیٹھے چاہت تیری نمازیاں نو کبے بھول گئے مایا ویکھ کے صورت تیری نمازیاں نو کبے بھول گئے کوئی جتن زیارت تیری نمازیاں کبے بھول گئے سونا ویکھ کے صورت تیری نمازیاں کبے بھول گئے ہوئی جتن زیارت تیری نمازیاں کبے بھول گئے مایا ویکھ کے صورت تیری نمازیاں کبے بھول گئے سبحان اللہ کہنی تے نعرے لانے اے محفلاں دی زینت ہوندی دنیا دی ضرورت نہیں بس یار ضروری ہے کعبے نالوں سجنا دا دیدار ضروری ہے ہوئی جدن زیارت تیری نمازیاں کبے بھول گئے مایا ویکھ کے صورت تیری نمازیاں کبے بھول گئے میری لسٹ جڑے کلام میں اگر دو شعر پڑھا تو میں قریب آ گیا ایک سیدہ زہرا سلام اللہ علیہ دی بارگاہ ایک غازی عباس دی بارگاہ میں انتظار کر رہے ہیں تواڈی سبحان اللہ دا کیا بات ہے جیڑا بندہ غازی عباس دا نوکر ہے او بندہ 5 باری حق چکے سبحان اللہ کوئی جیڑا بی بی زہرا سلام اللہ دی بارگاہ اے لسٹ کچھ خبر صاحب ایسی ہے جڑی میں کبھی پڑھی نہیں ہاں جی بس ایک دن پڑھی اس بعد نہیں پڑھی تو بس پھر پڑھنی پہ رہی آج پڑھنی پہ رہی بھائی نے محفل سجائی تے اے اج اے کہہ رہے ہیں اے میں اے نہ ترجمہ نہیں کرنا پیا اے خود کہہ رہے ہیں میں نہیں کہہ رہا سمجھو اے آپ کہہ رہے ہیں یا زہرا یا زہرا یا زہرا میں اج پھرنا ہے تیرا ہی دوارا یا زہرا یا زہرا یا زہرا میں اج پھرنا ہے تیرا ہی دوارا میرا کاسا بھر دیو اجدن منگ میں دوبارہ یا زہرا یا زہرا یا زہرا میں اج پھرنا ہے تیرا ہی دوارا میرا کاسا جو بی بی زہرا کے در پہ کاسا لے کے آیا ہے اگر چادر قربان کر سکتا ہے تو ذرا ہاتھ اٹھا کے کہے میرا کاسا بھر دیو اجدا
نہ منگا میں دوبارہ یا زہرا یا زہرا میں اج بھلنا تیرا ہی دوارا یا زہرا. اس کا ذرا انترا ہے. یہ بندے اگر کان رکھتے ہیں تو کان والے سنیں گے. میں کچھ کہنے چلا یا زہرا ہاں یا زہرا میں اج بھلنا تیرا ہی دوارا. پیار کراں میں زہرا تیرے لالا نوں یعنی میں حسنین جے لجپالا نوں پیار کرا میں زہرا تیرے لالا نوں یعنی میں حسنین جے لجپالا نوں. سو نبی دی سو علی دی ہر ایک لال مینوں لگے تیرا پیارا یا زہرا یا زہرا میں اج بھلنا تیرا ہی دوارا یا زہرا. 3 دن ہو گئے 3 دن ہو گئے تے ملک الموت بوا کھڑکاوندا ہے اسرائیل تے بی بی کہندی تو کل آ جائیں. ابا جی طبیعت کوئی ٹھیک نہیں. یہ پھر چلا جاتا ہے. دوجے دن آندا ہے پھر بوا کھڑکاندا ہے کہ میں مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ملنا چاہنا. میں فلاں عربی ہاں. مزہ لینا چاہیے اگر تسی واقعی امتی مصطفیٰ دے بیٹھے ہو. ملک الموت وی باج اجازت آندا نہیں ود کے اگے نو بیڑے پیر پوندا نہیں. ملک الموت وی باج اجازت آندا نہیں ود کے اگے پیریوں ویڑے پوندا نہیں. تیرے پردے میرے ہاتھ نہ ویکھنا تیرے پردے تیرے پردے نے انہوں دسیا بی بی ول سارا یا زہرا یا زہرا میں اج بھلنا تیرا ہی دوارا. ملک الموت وی باج اجازت آندا نہیں ود کے اگے او پیر ویڑے پوندا نہیں. ملک الموت وی باج اجازت آندا نہیں ود کے اگے پیریوں ویڑے پوندا نہیں. تیرے پردے جس کو بی بی کے پردے کا حیا ہے وہ ہاتھ اٹھا رہا ہے. ہاں تیرے پردے ہاں تیرے پردے ہاں تیرے پردے نے انہوں دسیا بی بی ول سارا یا زہرا یا زہرا میں اج بھلنا تیرا ہی دوارا یا زہرا. غوث کلندر سارے تیرے نوکر نالے کر دے سارے
حیدر کے نوکر ہیں وہ کر رہے ہیں حیدر حیدر، جو نوکر ہیں وہ ہاتھ اٹھائیں گے، کیونکہ بات نوکروں کی ہوئی ہے۔ ہاں غوث کلندر سارے تیرے نوکر نے، نالے کرتے سارے حیدر حیدر نے، میں نہیں ڈگنا نہیں او ڈگنا نہیں او ڈگنا نہیں او ڈگنا، او جنوں مل گیا علی دا سہارا یا زہرا یا زہرا، میں اج پھرنا ہے تیرا ہی دوارا یا زہرا یا زہرا، میں اج تیرا ہی دوارا یا زہرا، لکھاں حاکم ورگے تیرے کمینے بن کے رہتے، او نوکر شامی دمینے، لکھاں حاکم ورگے تیرے کمینے بن کے رہندے نوکر شامی دمینے، چمکاؤ چمکاؤ جی اج میرے نصیباں دا ستارہ یا زہرا یا زہرا، میں اج پھر آئی تیرا ہی دوارا یا زہرا۔ یہ سارے زہرا کے نوکر بیٹھے ہیں، شکوہ نہیں ہے، کوئی احتجاج بھی نہیں ہے، بس کہہ رہے ہیں کہ آپ بھی ماشاءاللہ نوکر ہیں اور نوکری کریں محبت سے۔ 5 اشعار ہیں میرے دامن میں ٹوٹل، 1 2 3 4 5، جو 5 تک جا سکتا ہے وہ 5 اپنا ہاتھ اٹھائے اور گواہی دے کہ میں 5 تک جا سکتا ہوں، میں 5 کی بارگاہ میں کھڑا ہوں۔ غازی آیا جس کا جشن میں ہاتھ اٹھانے کو دل کر رہا ہے کہ غازی آیا ہے، جو غازی کا مرید ہے اس کے ہاتھ تو اوپر ہونے چاہیے تھے۔ غازی آیا غازی آیا غازی آیا، پاک زینب فرمایا کہ حسنین نے، پاک زینب فرمایا کہ حسنین نے، جو اج ساڈے گھر آیا پنج تن دا فخر آیا، پنج تن دا فخر آیا، غازی آیا غازی آیا۔ بھائی کلاکاری شاید محمود صاحب، غازی آیا ہے جیڑیاں سی دل وچ شواج ہسیاں، غازی دا سن کے وفاج ہسیاں، جیڑیاں سی دل وچ شواج ہسیاں، غازی دا سن کے وفاج ہسیاں،
منگی دعا سی جیڑی زہرا بطول نے منگی دعا سی جیڑی زہرا بطول نے اسے دعا دا اثر آیا پن تن دا فخر آیا غازی آیا غازی آیا اج اس دھرتی تے شاہ جی شیر ہے آیا اج دھرتی تے ابن امین سینے نال لا کے چومے بنی سینے نال لا کے چومے بنی چم کے کہہ دیے پھر دے بنی چم کے کہہ دیے پھر دے آپ میں بھی چکنا ہے تو تسا بھی چکنا ہے اے حضور مولا عباس دی امی دا نام ام بنین چم کے کہہ دیے پھر دے کہ میرا نور نظر آیا پنج تن دا فخر آیا غازی آیا غازی آیا سمجھی نیا مینوں ایتے بڑا خاص علی دائے لاڈ لاتے نام عباس علی دائے لاڈ لاتے نام عباس انہیں چرے بکھنا تھا ہاشمی گھرانے دا چند ہے کمرے بنی ہاشم پڑھ رہا ہوں ہاشمی سارے خوش نے ہاشمی سارے خوش نے ہس ہس آخ دے ہاشمی سارے خوش نے ہس ہس آخ دے ساڈا بھی تے کمر آیا پنج تن دا فخر آیا ہو غازی آیا غازی آیا شعر رہ گئے تین میرے پاس میں نے پڑھ لیا عباس یہ بھی میرا فرمائش نہیں تھی یہ بھائی کی فرمائش تھی میں نے پڑھ دی جو علی سے محبت کرتا ہے نہیں محبت تو چھوٹا لفظ ہے جو مودت کرتا ہے کچھ لوگوں نے ہاتھ اٹھایا کچھ لوگ ابھی اذان کا انتظار کر رہے ہیں قاری شاہ صاحب نے پڑھے ہے غازی نے اے شابان جڑا مہینہ ہے اے ختم ہون طرف جا رہے ہیں 4 شابان غازی عباس آئے پھر میں ہوں 4 شابان تے پڑھ گیا ایک شعر میں 11 شابان پڑھنا وہ ہے شہزادہ علی اکبر دی ولادت ہے بندہ کوئی علی اکبر سننے واسطے بےتاب میں ادھر ویکھنا تے ادھر ویکھنا ہے جڑا شہزادہ علی اکبر نو سنن واسطے بے چین بیٹھا ہے ایک شعر تے بس اگلے میرے تو ٹوٹل 3 شعر میرے کول نے احمد ورگا ایک آیا ہو رے احمد ورگا ایک آیا ہو رے کائنات اندر اٹھیا شور احمد ورگا ایک آیا ہو رے احمد ورگا ہاتھ لہرا کے
ہاتھ جما کے جنوں شکل مصطفیٰ نال پیار ہے اے حضور دی تصویر آئی ہے تا میں کیا احمد دے ورگا ایک آیا ہو رہے تے جنوں اس شکل نال پیار ہے وہ بندہ میرے کہنے تے نہیں اپنے اندروں ان دے اندر محبت ہوئے گی تو ہاتھ اٹھائے گا میرے کہنے تے نہ اٹھانا احمد دے ورگا ایک آیا ہو رے احمد دے ورگا ایک آیا ہو رے کائنات اندر اٹھ آئے شورے احمد دے ورگا ایک آیا ہو رے احمد دے ورگا شاید بھائی نبی سبحان اللہ تو ساؤنڈ سننی ہے ادھر انہاں دا شیرہ ویکھنا ذرا میں علی اکبر پڑھ رہا ہوں زینب نو ملیا زینب نو ملیا مانگا بتیجا زینب نو ملیا مانگا بتیجا بھائی بہن جانا جانے نتیجہ جگ شان جانے کتری نہ بھورے جگ شان جانے کتری نہ بھورے کائنات اٹھ آئے شورے احمد ورگا ایک آیا ہو رے احمد ورگا رخسار اوہی گفتار اوہی چلدا تے لگدی رفتار اوہی جویں ہے نبی دی وہاں سگوی ٹورے جویں ہے نبی دی وہاں سگوی ٹورے کائنات اندر اٹھ آئے شورے احمد ورگا اور آخری شیر شہزادے علی اکبر نو پڑھے اگر ہے جینا تو حیدر سے دل لگا کہ جیو اگر ہے جینا تو حیدر سے دل لگا کہ جیو علی کو اپنی نگاہوں میں تم بسا کے جیو رجب کی تیرا کو کعبے میں مرتضیٰ رجب کی تیرا کو کعبے میں مرتضیٰ یہ جشن تم پہ ہے لازم اسے منا کے جیو اگر ہے جینا تو حیدر سے دل لگا کے جیو سبحان اللہ میں حضرت مولا حسین کا ایک شعر اور ایک شعر غوث پاک کی بارگاہ حسین کو حسین مان لو جو مان گیا ہے ہاتھ اٹھا کے سبحان اللہ کہے حسین کو حسین مان لو امین بن امین مان لو حسین کو حسین مان لو امین بن امین مان لو یہ میں نہیں کہتا کون کہہ رہا ہے خود معین الدین نے کہا
خود معین الدین نے کہا حسین کو ہی دین مان لو، حسین کو ہی دین مان لو۔ غدیر خم پہ فیصلہ ہوا، غدیر خم پہ فیصلہ ہوا۔ اب ہاتھ میں بھی اٹھانا ہے، یہ بڑی بات ہو جائے گی۔ غدیر خم پہ فیصلہ ہوا، کیا ہوا؟ علی کو جانشین مان لو، امین بالامین مان لو، امین بالامین مان لو۔ سخی آستان ہے تیرا غوث اعظم، تیرا غوث اعظم۔ سخی آستان ہے تیرا غوث اعظم، تیرا غوث اعظم۔ سائل جہاں ہے تیرا غوث اعظم، تیرا غوث اعظم۔ سخی آستان ہے تیرا غوث اعظم، تیرا غوث اعظم۔ ملتی حسن سے ہے تصویر تیری، میں کیا بولوں کہ تیری ہے جاگیر تیری، تیری مکان لا مکان ہے تیرا غوث اعظم، تیرا غوث اعظم۔ سائل جہاں ہے تیرا غوث اعظم، تیرا غوث اعظم۔ سخی آستان ہے تیرا غوث اعظم، تیرا غوث اعظم۔ جو غوث اعظم کی 11ویں کھاتا ہے، ایک دفعہ ذرا ہاتھ اٹھائے، میں دیکھوں یہ مرشد والے کون بیٹھا ہے۔ آخری شعر پڑھ رہا ہوں، اور خاور بھائی شاد بھائی شاید صاحب توجہ کیجیے گا۔ باغ ولایت کی ہر ایک کلی پر جو دیکھا تو ہے ایک دو ولی پر، ولی پر قدم کا نشان ہے تیرا غوث اعظم، قدم کا نشان ہے تیرا غوث اعظم۔ سائل جہاں ہے تیرا غوث اعظم، تیرا غوث اعظم۔ سخی آستان ہے تیرا غوث اعظم، تیرا غوث اعظم۔ واہ واہ واہ، سبحان اللہ، جزاک اللہ جی، سلامت رہیں قبلہ۔ بادشاہ ہر دو عالم شاہ عبد القادر است، سرور اولاد آدم شاہ عبد القادر است۔ آفتاب و ماہتاب و عرش و کرسی و قلم، نور قلبز نور اعظم شاہ عبد القادر است۔ خوبصورت انداز میں دنیا اناد کا انتہائی خوشگلو ثناخوان رسول